توجہ رکھنا غور کرتے جانا بڑی محبت دے نال سونیا میں تینوں بھی پیغام دینا چاہنا یار جڑے ویلے تو مال چے کمیاں آ جان تے یار صبر کر جایا کر صبر کر جایا کر یار جے گڈی نہ ہوئے تے سونیا جے رب نے تینوں موٹر سائیکل دتی ہے تے صبر کر جایا کر رب دا شکر کریا کر رب دا شکر ادا کریا کر کہ مکان ہے مکان اپنا ہی پاویں کچا ہی تے نہ لوکاں دے محلہ تے بلڈنگاں ول نہ ویکھیا کر بلکہ اودے وچ صبر کر جایا کر یار اور کیونکہ سونیا اسی اس دنیا تے مسافر بن کے رہ رہے ہاں اور مومن کائنات دی اندر مسافر ہویا کرتا ہے تے مسافر پردیس نال دل نہیں لایا کردا اور مسافر پردیس نال دل نہیں لایا کردا ہائے ہائے یار ایک دکھ دی گل ہے میرے معاشرے تے مسلمان پتہ نہیں کی بن گیا ہے اے دنیا دا مال حاصل کرن واسطے اے صبر تو چھڈ کے شکر نو چھڈ کے رب دیاں نافرمانیاں کر کے اے رب دے گلے تے شکوے کر کے چوریاں کردا پھردا ہے اے ڈاکے ماردا پھردا ہے اے لوکاں نو لٹدا پھردا ہے تھوڑا جہا مال لین واسطے قسماں چکدا پھردا ہے اے لوکاں نو جناب دھوکے دیندا پھردا ہے جے دوتی تے دودھ چ پانی پاندا ہے تھوڑے تے صبر نہیں کردا جے کسائی ہے تے پانی لاندا ہے اتوں لے کے تھلے تک ہر بندہ کرپشن کرتا ہے اپنے تھوڑے تے جو رب نے حلال دا دتا صبر نہیں کردا اور سونیا صبر کریا کر میں تے کئی ایسے ویکھے نے بڑے بڑے حاجی نمازی بندے ویکھے نے ہاتھ چ تسبیحاں پڑھیاں ہوندیاں نے ہاتھ چ تسبیح پڑھ کے داڑھی رکھ کے نماز پڑھ کے کاروبار چلاندے نے پے فیکٹریاں چلاندے نے پے فیکٹری دا مونو دتا ہے اُتے کسے کنجری دی تصویر لائی ہے اُتے کسے کنجری نو بٹایا ہویا ہے بڑے بڑے سائن بورڈ بنا کے چوکا چلا دینا ہے ظالمہ کیویں دی کمائی کرنا ہے پیا اور کیویں دی کمائی کرنا ہے پیا یار تینوں صبر نہیں آیا رب نے دتا ہے تے صبر نہیں آیا اور شکر کر رب نے دے دتا ہے تو رب دی نافرمانی کر کے زنا دا حقدار بننا ہے پیا کتے جناب اپنے آفس دے اندر نوجوان بچیاں تے لڑکیاں نو بٹا دینا ہے صرف اس واسطے ایڈورٹائزنگ ہو جائے لوگ زیادہ آن کسٹمر زیادہ آئے اور سونیا ایویں دے کسٹمر نو کی کرنا ہے ایویں دی کمائی نو کی کرنا ہے خدا دی قسم ہے رب نے جنہ دیتا ہے او دے تے صبر کر لے جے ایویں دے کام کر کے کمائیاں کرے گا ایویں دے کام کر کے سنا لوکاں نو اکھاں دا کرانا ہے آپ بھی کرنا ہے یاد رکھی او سونیا اے جڑا مال انج کر کے کمانا پیا اے قیامت والے دن تیرے واسطے ببال بن جائے گا معاشرے دے اندر یہ معاملہ بہت چل پیا ہے اپنے ویو ودان واسطے اٹھے کسے گندی لڑکی دی تصویر لا دینا ہے اپنی فیکٹری نو جناب مشہور کرن واسطے کسے گندی تے کنجری لڑکی دی مشہوری لا دینا ہے اللہ اکبر نہ سونیا صبر کر تھوڑے دے جب تھوڑے تے صبر کرے گا میرا ایمان رب ہوتے چھے برکت پا دے رب کو لو امید رکھ یہ تو آنکھے نا میں رب دی نافرمانی کر کے چوکھا کمالا ہوتے چھے سکون آ جاتے نہ سونیا بول